السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا۔ حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان پر رحمت کتاب چوں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا اے مقام دوسرا سپارہ سورہ بقرہ سپارے اور سورت دی ایک آیت میں اس وقت پڑھی ہے۔ ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہواں گا۔ اللہ پاک کولو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے اس مقام تے اللہ پاک نے اہل ایمان نو مخاطب کر کے ایک فریضہ انہاں دے ذمے لگایا۔ صرف انہاں تے نہیں بلکہ پہلیاں تے بھی فرض سن، اور یہ فرض کرن دا مقصد کی ہے؟ اس مقصد نو بھی اللہ ذوالجلال نے آیت دے آخر تے بیان فرمایا۔
کسی بھی چیز کا کوئی مقصد اگر پورا ہو جائے تو پھر فائدہ ہے، اگر پورا نہ ہوئے تو فائدہ نہیں۔ کوئی بھی چیز ہے ان کا کوئی نہ کوئی مقصد ضرور ہے، صرف اس عبادت کا ہی نہیں، بڑے سارے قرآن دے مقام، بڑیاں ساریاں آیتاں دے اندر اس بات کا تذکرہ موجود ہے، اور وہ مقصد جڑا اللہ ذوالجلال نے قرآن دی آیت دے آخر تے بیان فرمایا، میں وہی سمجھان دی کوشش کرنی ہے۔ بڑی توجہ دے نال اللہ پاک دا قرآن اور امام الانبیاء سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا فرمان بڑی توجہ دے نال نوٹ کرنا کہ اللہ پاک نے بیان فرمایا کہ روزے فرض کرن دا مقصد تواڈے تو پہلیاں تے یہ ہے تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اگر تے پرہیزگار بن جائیے تے پھر تے فائدہ ہو گیا، اور یہ پرہیزگار ان دی تعریف اور انہوں سمجھنا ہے کہ پرہیزگاری ہے کی، جس بات دا اللہ پاک نے قرآن دی اس آیت دے آخر دے اندر تذکرہ بیان فرمایا۔ ایک ہے اس تقوی پرہیزگاری دا لغوی اعتبار دے نال مفہوم کہ انہوں بچایا سو او بچ گیا، وقاہو فتقا، انہوں بچایا سو او بچ گیا۔ اور اسی طرح ہر نفس اپنے آپ اس چیز تو بچائے جن دے کولوں انہوں اندیشہ ہوئے، یعنی ہر بندہ اپنے آپ اس چیز تو بچائے جن دے تو اندیشہ، ڈر، خوف، خطرہ ہوئے۔ اور اگر دیکھا جائے اصطلاح دے اندر کہ او چیز جیڑی بندے نو اللہ دی سزا دا مستحق بنا دیوے، او معاملہ کوئی بھی ہوئے، چاہے کیتیاں تے چاہے چھڈیاں، رب دی سزا دا مستحق کوئی چیز بنا دیوے، چاہے بندہ کرے تے تد چھڈے تے تد، اور ہر اس کام تو بچنا جن دے کرن دے نال اللہ ناراض ہوئے گا اور بندے واسطے سزا دا سبب بنے گا، اور اللہ پاک دی نافرمانی تو اپنے آپ نو بچانا، چاہے وہ گناہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے، اپنے آپ نو بچانا۔ اور اسی طرح اگر دیکھا جائے بڑے ہی جلیل القدر صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، انہوں نے قاری القرآن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ پوچھا، پوچھن والا معمولی نہیں تے جنہ کو پوچھیا جا رہا ہے وہ بھی معمولی نہیں، ہر ایک دا اپنا اپنا مقام ہے۔ پوچھ دے نے
حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہ تقوی کنوں کہندے نے تقوی. حضرت ابی بن کعب رضی اللہ تعالی نے بڑی سادہ جی بات کہہ کے سمجھایا. فرمایا کہ کیا کدے خاردار کنڈیاں والے رستے تو گزرے جے؟ کنڈے ہون جس رستے دے اندر کدے گزرے اتوں؟ تے فرمان لگے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ہاں. تے فرمایا پھر کس طرح گزردے جے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا میں اپنے کپڑے سمیٹ کے تے اپنے آپ نو محتاط کر کے گزرنا، محتاط کر کے. تے فرمان لگے ان دا ہی نام تے تقوی ہے، اینوں تقوی کہا جاتا ہے. یعنی بندہ اینا محتاط ہو جائے. ہن کنڈیاں والا رستہ ہوئے کنڈیاں والا تے پیروں ہوئے بندہ ننگا، پھر اکھا بند کر کے گزرے گا کہ سوچ کے پیر رکھے گا؟ ہر ایک سوچ کے سمجھ کے غور کر کے فکر کر کے کہ میں کنڈیاں تو بچ جاواں. اے جن گناہ، جنیاں غلطیاں، جنیاں نافرمانیاں، جن فتنے اور جڑے اللہ اور ان دے رسول دی نافرمانی دے زمرے اندر بات آئے، یہ سمجھو کنڈے ہی کنڈے نے. تے انہاں کنڈیاں تو اپنے آپ نو بچا کے گزرنا ان دا نام تقوی اور پرہیزگاری. اور یہ تقوی پرہیزگاری ان دے بارے اندر اللہ پاک دے قرآن نے اعلان کر کے بات نو سمجھایا ہے. اور یہی مقصد ہے اس روزے دا. دیگر کئی ایک عبادتاں دا مقصد صرف ہے کہ بندے دے اندر تقوی پیدا ہو جائے، بندہ تقوی اختیار کر لوے کہ او بندہ جڑا زبان تو بولدا ہے ایسی چیز جیڑی رب نو پسند نہیں، اکھاں دے نال او ویندا ہے جنوں اللہ نے حرام کیتا ہے، کناں دے نال او سندا ہے جس چیز دے سنن تو اللہ نو نفرت ہے، اور ہتھاں دے نال اس چیز نو پکڑدا ہے جن دے پکڑن تے اللہ نہ خوش ہے، اور اپنے پیراں دے نال چل کے ادھر جاندا ہے جدھر جان نو رب پسند نہیں کردا. اور ایسا بندہ وہ چیز کھائے جنوں اللہ نے حرام قرار دیتا ہے، یا اس جگہ تے پایا نہ جائے جتھے انہوں ہونا چاہیے سی، اور جس جگہ تو منع کیتا اس جگہ تے جان دا فائدہ کی سی. اگر یہ معاملہ اس طرح دا ہی ہے تو پھر ایسا بندہ متقی اور پرہیزگار، متقی اور پرہیزگار قرآن دے کسے بھی پہلو تے اگر غور کریے نا، غور اللہ پاک ایک دفعہ بھی اگر بات کہہ دیں ایک دفعہ بھی تے بات پھر بھی حتمی اور ٹھوس اور مضبوط سی. لیکن صرف تقوی جڑا اللہ پاک نے روزے دا مقصد دیگر کئی ایک کما دا مقصد بیان کیتا، صرف اسے ہی بعد دا تذکرہ چھیڑیا جائے نا تفصیلاً قرآن دیاں ایتاں پھر حدیثاں، تے ممکن ہے 6 مہینے اندر بھی یہ بات ختم نہ ہوئے جنہ تفصیل دے نال اللہ نے تذکرہ بیان کیتا ہے. اور انہاں تفصیل نہ تذکرہ کرن دا مقصد کی ہے کہ ان دی اہمیت واضح ہو جائے، بعد دی قدر و منزلت دا پتہ چل جائے، ان دی شان و عظمت دا پتہ چل جائے. اس واسطے اللہ پاک نے بار بار مختلف انداز دے نال اس بات دا تذکرہ بیان فرمایا.
اور پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے زندگی چ کیا صرف ایک دفعہ ہی تقوی دا درس دیتا ہے؟ کیا صرف ایک دفعہ ہی تقوی دی بات کیتی ہے؟ ایسا نہیں، بڑیاں ساریاں دلیلاں موجود نے کہ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے تقوی دا درس بڑا تفصیلی، مختلف انداز، مختلف مواقع میرے پیغمبر نے درس دیتا۔ اور یہ حدیث جیڑی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے سوال تقوی تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے جواب دیتا کہ ان دا نام تقوی ہے، اس چیز دا نام تقوی۔ ان دے بارے اندر ابن المعتز انہیں عربی دے شیراں دے بارے اندر ان دا ترجمہ کیتا، اور ترجمہ کردیاں بعد کہہ رہے نے کہ خلی الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ، کہ چھوٹے گناہ وڈے گناہ چھڑ دینے ان دا نام تقوی ہے۔ چھوٹے گناہ بڑے گناہ چھڑ دینے ان دا نام تقوی ہے۔ وسنا کماشن فوق ارض الشوکی یحذر ما یرا، فرماندے نے کہ اون دی طرح چل جس طرح کنڈیاں والی زمین تے چلن والا چلدا ہے، جو دیکھدا ہے کنڈے انہاں تو بچدا ہے۔ لا تحقرن صغیرتن ان الجبال من الحصا، فرماندے نے چھوٹے گناہ نو معمولی نہ سمجھو، چھوٹے گناہ نو معمولی نہ سمجھو۔ ان الجبال من الحصا، فرماندے نے بے شک بڑے پہاڑ چھوٹیاں چھوٹیاں کینکریاں تو ہی بنتے۔ اگر چھوٹے گناہ جمع ہوندے رہن تے زہر ایک بڑا پہاڑ بن جائے گا۔ لہذا چھوٹے گناہ نو گناہ سمجھیا جائے، معمولی نہ سمجھیا جائے، اور اندے کولو بھی بچیا جائے۔ اور اللہ پاک دے قرآن نے اگر اختصار نہ صرف اشارے کراں گا، کیونکہ بات تفصیلی کرن دا ٹائم نہیں، وقت بڑی جلدی گزر جانا ہے، کہ اللہ پاک نے تقوی دے حوالے نال بہت ساریاں باتاں نو اپنے قرآن اندر بیان فرمایا۔ پہلے لوگ، پچھلے لوگ، اور موجودہ بھی، آن والے بھی، اللہ پاک نے قرآن دے اندر تذکرہ کردیاں انہاں دے بارے اندر بات کی تھی۔ فرمایا من قبلکم و ایاکم ان اتقوا اللہ، تواڈے تو جڑے پہلے سن انہاں نو بھی وصیت ہے، اور جڑے اہل کتاب گزرے انہاں نو بھی وصیت ہے، تے تانوں بھی وصیت ہے۔ کس بات دی وصیت ہے؟ من قبلکم و ایاکم، تواڈے تو پہلے بھی تے تسی بھی، ان اتقوا اللہ، تقوی اختیار کر لو۔ تقوی تے ظاہر بندے نے تعریف سمجھیے تے تقوی سمجھ آئے گا۔ یہ تقوی کی ہے؟ ان اتقوا اللہ۔ اور اسی طرح اللہ ذوالجلال نے سارے رسولوں کو اس بات کا حکم دیتا، حکم دیتے ہیں اللہ نے بات فرمائی وَأَنَا رَبُّكُمْ فَاتَّقُونِ، اے میرے رسولو، باقی بھی باتاں اللہ ذوالجلال نے کی تھیاں، مگر انہاں باتاں دے نال اللہ فرماندے نے وَأَنَا رَبُّكُمْ فَاتَّقُونِ، میرے رسولو میں تہاڈا رب ہاں، لہذا تقوی اختیار کرو۔ اللہ کڈی پکیزہ جماعت نو حکم دے رہا ہے، میں تہاڈا رب ہاں، لہذا تقوی اختیار کرو۔ تقوی اور امام الانبیاء، سید الانبیاء، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نو بھی مخاطب کر کے اللہ فرماندے نے یا ایھا النبی اتق اللہ،
کتنی عظیم ہستی ہے میرے پیغمبر دی، مگر اللہ پاک دے قرآن تو قربان جائیے، اللہ فرماندے نے یا ایوہ النبی اتق اللہ، اے میرے نبی جی تیری شان اپنی، مقام اپنا، احترام اپنا، لیکن میرے پیغمبر جی تقوی تسی بھی اختیار کرنا ہوئے گا، تقوی اختیار تسی بھی کرنا ہوئے گا۔ اور اسی طرح دیکھو میرے پیغمبر دی ازواج بڑیاں ساریاں صفتاں انہاں دیاں موجود نے، اور اللہ پاک دے خطاب بھی موجود نے، اور اللہ ذوالجلال نے میرے پیغمبر دیاں بیویاں نو بھی یہ بات کہی ہے وَاتَّقِينَ اللَّهَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ شَهِيدًا۔ فرمایا نبی دیو بیویوں ازواج مطہرات بات سن لو، فرمایا وَاتَّقِينَ اللَّهَ، اے نہ سمجھیا جے اسی اللہ دے نبی دیاں بیویاں ہاں لہذا تقوی تسی بھی اختیار کرنا ہے، تے اللہ ہر چیز تے گواہ ہے، اللہ ہر چیز تے گواہے، ظاہر تے بھی باطن تے بھی او مالک دیاں گواہیاں موجود نے۔ وَاتَّقِينَ اللَّهَ، اور اسی طرح اللہ ذوالجلال نے ایمان والیاں نو خطاب کیتا کہ ایک جگہ نہیں بڑیاں جگہ موجود نے، اور اللہ پاک ہی اعلان کر رہے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا ایمان والیو تسی بھی تقوی اختیار کرو، کیویں کرنا ہے اللہ ذوالجلال دے بارے اندر تقوی کیویں حق تقاتہ جویں اون دی شان ہے اونج تقوی اختیار کرو، اور تانوں موت نہ آئے مگر اس حال اندر کہ تسی اللہ دے فرما بردار ہوو۔ اور اسی طرح اللہ ذوالجلال نے کئی جگہ تے ایمان والے نو خطاب کیتا، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، اے ایمان والیو تقوی اختیار کرو اور دیکھو کہ تسی کل واسطے کی بھیج رہے جے، اگے اپنے اعمال جڑے نے کس طرح دے بھیج رہے جے، اس بات تے غور کرو۔ اور اللہ پاک نے سارے نبیوں نو سارے نبیوں نو خطاب کردے آ، پیغام دیندے آ، سنیا دیندے آ، کڈی پکیزہ جماعت ہے، کڈی بلند جماعت ہے اور کڈی عمدہ جماعت ہے، اور اللہ پاک نے خطاب کردے آ فرمایا کیے ان انذروا انہو لا الہ الا انا فتقون۔ میرے رسولو نبیو ہر ایک نے اپنے اپنے مقام تے اپنے اپنے مدت دے اندر اپنے اپنے دور اندر زمانے اندر لوکاں نو تسی ڈرانا ہے کس بات تو، فرمایا ان انذروا انہو لا الہ الا انا فتقون، کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں مگر میں ہی ہاں، لہذا میرے بارے اندر تقوی اختیار کرنا ہوئے گا، اس بات دا پیغام دے دے آجے۔ اور سردار انبیاء نو فرمایا قُلْ یا عبادی الذین آمنوا اتقوا ربکم، اے میرے محبوب جی میرے بندیاں نو دس دیو قُلْ یا عبادی الذین آمنوا اتقوا ربکم، اے میرے بندیو اللہ ذوالجلال فرماندے نے میرے بندیاں نو دس دیا جے کہ اپنے رب کولو تقوی اختیار کر لو، اپنے رب دا تقوی اختیار کر لو۔ میرے پیغمبر نے اپنی زبانی اعلان کر دیتا، اللہ ذوالجلال نے اپنے محبوب دی زبانی اعلان کروا دیتا کہ تقوی اختیار کرے اجے تقوی اختیار۔ اور اسی طرح اگر دیکھا جائے اللہ ذوالجلال نے
किड्डा एहतमाम कीता, कदे कुरान दे इन्हां लफ्ज़ां ते गौर ते करे अजे अल्लाह ने किन्ना ऐलान फरमाया। तवज्जो इस बात ते करे अजे जनाब नूह अलैहिस्सलाम ने, हजरत हूद अलैहिस्सलाम ने, हजरत सालेह अलैहिस्सलाम ने, हजरत लूत अलैहिस्सलाम ने, हजरत शुएब अलैहिस्सलाम ने, हजरत ईसा अलैहिस्सलाम ने। अगर कुरान दियां सिर्फ ये आयतां पढ़ना ते जुमा इत्थे ही मुक इन्ने नबियां नू की किया? नबी हर एक ने ना अपनी कौम नू खिताब कीता ते नाल की किया? फत्तकुल्लाह व अतीऊन, तकवा इख्तियार करो, मेरी इताअत करो। फत्तकुल्लाह व अतीऊन, जनाबे नूह ने भी के आए, हजरत हूद ने भी के आए, जनाबे सालेह अलैहिस्सलाम ने भी के आए, जनाबे लूत अलैहिस्सलाम ने के आए, हजरत शुएब अलैहिस्सलाम ने के आए, हजरत ईसा अलैहिस्सलाम ने। ये अल्फाज कुरान दे अंदर मौजूद ने, फत्तकुल्लाह व अतीऊन, तकवा रब दा इख्तियार करो ते मेरी अताअत ते फर्मा बरदारी करो। जनाब इलियास अलैहिस्सलाम ने की किया? इज़ क़ाल ले कौमिही अला तत्तकून, फरमाया अपनी कौम नू, ऐ कौम वालियो क्या तुसी मुत्तकी नहीं बनदे, क्या तुसी तकवा इख्तियार नहीं करदे? अल्लाह दे नबी इलियास अलैहिस्सलाम ने फरमाया, और अल्लाह के नबी इब्राहिम फरमाते ने, फरमाया अल्लाह ने व इब्राहिम इज़ क़ाल लिक़ौमिही इब्दुल्लाह वत्तकूहू, अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम ने कहा कि अपने रब दी इबादत करो ते उनदा तकवा इख्तियार करो। किन्ने नबियां दियां शहादतां मौजूद ने कुरान दे अंदर, ऐसियां बातां मौजूद ने। और मेरे और तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते गरामी जेड़ा खुतबा पढ़ दे ना, हर जुमे सुनते ही होगे अगर तवज्जो होगे तो। खुतबा मसनूना पढ़ दे, हर खतीब पढ़ दे। खुतबा हाजा भी इनू किया जाता है, सहाबा किराम नू सिखाया, मेरे पैगंबर ने पढ़िया। और जिन्नी दफा आका बात शुरू कर दे, खुतबा पढ़ दे, और इस खुतबे दे अंदर मेरे आका अलैहिस्सलाम ना 4 आयतां पढ़ दे, किन्नियां ते 4 आयतां अंदर ही तकवा इख्तियार करने का हुक्म मौजूद। और बार बार मेरे आका सहाबा जदों शुरू कर दे ये खुतबा मसनूना पढ़ दे ते कुरान दी 4 आयतां पढ़ दे। ये सूरह आले इमरान दी एक आयत है, सूरह निसा दी इब्तदाई आयत है, सूरह अहज़ाब दी 2 आयतां ने, और इन अंदर 4 दफा अल्लाह ने तकवा इख्तियार करने का ही हुक्म दे दिता। ते मेरे पैगंबर दा एडा एहतमाम करना कि तकवा इख्तियार करो, क्या इहदी अहमियत नहीं, इहदी कदरो मंजरत नहीं? अल्लाह जुल जलाल दे पैगंबर खुतबा मसनूना पढ़ दे ते मेरे आका अलैहिस्सलाम कुरान दी आयतां पढ़ दे, और सहाबा किराम दा भी ओही अमल मौजूद है। और उन्हां आयतां चो एक आयत मैं पढ़ भी चुकी हां, या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह हक्का तुकातिही, फरमाया कि बचो बचो, बाज आ जाओ अल्लाह जुल जलाल दे हुक्मां दे बारे अंदर, और जिथों रोके रुक जाओ, जिंदा हुक्म देता है करने वास्ते तैयार हो जाओ। इंदा ना ही ते तकवा है, इंदा ना ही ते परहेजगारी है। और अल्लाह जुल जलाल ने तस्करा करदे फरमाया ते मेरे और तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते गिरामी ने की ऐलान फरमाया है। मेरे आका अलैहिस्सलाम दे कोलों पूछया गया, सोने महबूब जी कोई सानू वसीयत ही कर दे हो? ते पुछण वाली जमात कोई मामूली सी? उन्हां नू वसीयतां दी अजे लोड़ है सी? ते जेड़े कर रहे ने कोई मामूली सन? फरमाइश कर रहे ने सहाबा, सोनियो वसीयत करो सानू। ते मेरे आका अलैहिस्सलाम दे सामने गल्लां ते होर भी बड़ियां सन, मगर मेरे पैगंबर ने की फरमाया सहाबा नू, ऊसीकुम बितकवल्लाह वस्समावत्ता, फरमाया मेरे सहाबा ऊसीकुम बितकवल्लाह,
میں ਤੁਹਾਨੂੰ ਵਸੀਅਤ ਕਰ ਰਿਹਾ ਇਸ ਬਾਤ ਦੀ ਕਿ ਰੱਬ ਦਾ ਤਕਵਾ ਇਖਤਿਆਰ ਕਰ ਲਵੋ, ਰੱਬ ਦੇ ਤਕਵੇ ਦੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸੁਣਨਾ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਤਾਅਤ और फरमाबरदारी करना। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात गरामी ने ऐलान करके बात को समझाया है। और इसी तरह कितना बड़ा इज्तिमा है, खुतबा हज्जतुल विदा दे मौके ते इतना बड़ा इज्तिमा, मेरे पैगंबर दी जिंदगी दी सारी कमाई, सारी मेहनत जमा पूंजी उस मैदान अरफात के अंदर जमा है। मेरे आका अलैहिस्सलाम उत्थे एक खुतबा दे रहे ने, जिवें अज भी मैदान अरफात अंदर हज के मौके ते खुतबा हुंदा है ना, ते मेरे आका अलैहिस्सलाम ने भी खुतबा दिता। वो सारी तफसील ते दूर दी बात है, लेकिन उहदे जो एक बात दसनी चाहांगा, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने अपने उस खिताब अंदर बाकी बातों दे विचों मेरे पैगंबर ने ये बात बयान फरमाई। आका फरमांदे ने इत्तकुल्लाह रब्बकुम, इतना बड़ा मजमा है, फरमाया इत्तकुल्लाह रब्बकुम, ऐ साथियों सहाबियो अपने रब दा तकवा इख्तियार कर लो। इत्तकुल्लाह रब्बकुम ते नाल दूजी गल फरमाया वसल्लू खमसकुम, ते 5 नमाज़ां पढ़ो। कई ते माशाअल्लाह रोज़ियां जी भी नहीं पढ़ते। इत्थे मेरे पैगंबर ने फरमाया सिर्फ रोज़ियां च पढ़नी है। हदीस दे अल्फाज ने, हदीस दे मैं सिर्फ बयान कर रहा। वसल्लू खमसकुम ते 5 नमाज़ां, फरमाया 5 नमाज़ां पढ़नियां ने। वसूमू शहरकुम, फरमाया रमजान दे रोजे रखो। वअद्दू ज़कात अमवालिकुम, फरमाया अपने माल दी ज़कात देनी है, ज़कात डंडी नहीं मारनी, ज़कात भी देनी है ते रोजे भी रखने ने। वअतियू इज़ा अमरिकुम, ते जदों तुहाडा मीर तुहानू हुक्म देवे उनदी गल भी मननी है, अपने मीर दे आखे भी लगना है। ते मेरे आका अलैहि सलाम ने कितनी जची तुली गुफ्तगू की है, बाकी गुफ्तगू भी इस तरह दी है, मगर मेरे आका अलैहि सलाम ने फरमाया रब दा तकवा इख्तियार करना है, 5 नमाज़ां ते रमजान दे रोजे और माल दी ज़कात। तदखुलू जन्नत रब्बिकुम, फरमाया एक करोगे इन्हां दी बरकत नाल अल्लाह जन्नत दा दाखला अता कर देवेगा। असी अजकल लभने करना कुछ ना पवे ते दाखला सब तो पहले मिले, आइए लेट ते सवाब पहले आने वाले आंदा। और साडे मामलात बड़े अजीब, मगर मेरे पैगंबर ने फरमाया एक काम करो रब जन्नत दा दाखला अता करेगा। ये खुतबा हज्जतुल विदा दा मेरे पैगंबर दा बड़ा बेमिसाल खुतबा, और उस खुतबे च बात हो रही है ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमा देता है, लिहाजा मेरे पैगंबर ने तौहीद दा दर्स भी दिता है। और मेरे पैगंबर ने फरमाया कि तकवा इख्तियार करो, अपने रब दा देओ दी इबादत करो, उस मालिक दी। और दर्रे मुस्तफा पे जो आता है यारो, दरे मुस्तफा पे जो आता है यारो, वो दर दर पे सर को झुकाता नहीं है। मेरे पैगंबर ने आप नहीं झुकाया ते झुकन दा हुक्म भी मेरे आका दे सहाबा ने किसे गैर दे दर ते सर नहीं झुकाया ते झुकन दा हुक्म भी नहीं देता। और दरे मुस्तफा पे जो आता है यारो, वो दर दर पे सर को झुकाता नहीं है। नबी का है फरमा करो इबादत खुदा की, नबी का है फरमा करो इबादत खुदा की, वो शैतान को अपना बनाता नहीं है। जो होता है आशिक वो जाता है दर पर, जो होता है आशिक वो जाता है दर पर, वो नबी को घर घर बुलाता नहीं है।
نبیوں نے توحید ہے ہم کو سکھائی، اور جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ کہ میرے پیغمبر نے واز کیتا اور سمجھا دیتا اپنے صحابہ نو، اور بڑے سارے صحابہ دی باتاں موجود نے۔ ٹائم بڑی جلدی دے نال گزر رہا ہے۔ میرے پیغمبر دے صحابی حضرت ابو ذر آئے، فرمایا سونے کو وصیت کر دیو۔ کہ میرے آقا علیہ السلام نے کتنی قیمتی وصیت کی تھی۔ آقا فرماندے نے اتق اللہ حیث ما کنت او اینما کنت، فرمایا او ساتھیا او صحابیہ گل سن لے، فرمایا اتق اللہ حیث ما کنت او اینما کنت۔ موتی پرو دیتے میرے پیغمبر نے، فرمایا صحابی رب دا تقوی اختیار کر لے، تو جتھے بھی ہوئے، جس مقام تے ہوئے، جس جگہ تے ہوئے، رب دا تقوی اختیار کر۔ اور میرے پیغمبر دے کولو پوچھیا کیا، صحابی نے پوچھیا، میرے پیغمبر نے وصیت فرمائی، وصیت کتنی بڑی ذات وصیت کر رہی ہے، فرمایا اوسی کا بتقوی اللہ، میں تینوں تقوی دی وصیت کرنا فی سر امرک و علانیتی، فرمایا کہ میں تینوں وصیت کرنا تقوی دی کس واسطے، فرمایا کہ چاہے تو کلا ہوئے تے چاہے مجلس دے وچ ہوئے، اس بات دا تصور رکھ لے کہ او مینوں ویندا پیا ہے، او سن رہے ہے، او جان رہے ہے، او پکڑ سکتا ہے۔ بڑے بڑے اہل ایمان، بڑے بڑے نیک جدو تنہائی اندر ہوندے نے نا، تنہائی اندر خلوت اندر جلوت اندر تے سارے ہی بچ جاندے نے۔ تنہائی دی اگر پکیزگی رب نصیب کر دے تو سمجھو ان دا نام تقوی ہے، ان دا نام تقوی پرہیزگاری ہے۔ بندہ کلا ہوئے، موقع موجود ہوئے، سارے معاملات ہون، تو پھر تصور اندر یہ بات آئے، اور اسباب جو ایک سبب روزہ بھی بہت بڑا سبب ہے۔ بندہ کلا ہندے، تنہائی ہندی ہے، کوئی رب تو علاوہ دیکھن والا، روکن والا، ٹوکن والا نہیں، لیکن بندہ کہندا ہے وہ دیکھ رہے ہیں، منہ چ پانی پایا سارے دے سامنے، تے ادھا بندہ پی لے ادھا کرولی کر دے، کو پتہ چلے گا کسی؟ کیوں بھائی؟ ایک قطرہ بھی نیچے نہیں جان دیندا، آخر وجہ وہ جان رہے ہیں۔ ایک قطرہ پانی دا زیادہ تے دور دی بات، اور یہ روزہ انج نہیں فرض کیتا، اسے تقوی دا نام تے دیتا، درس دیتا، اور یہ سکھانا مقصد قرار دیتا کہ اے مقصد ہے تو باقی 11 مہینے بھی اس طرح سوچ کے سمجھ کے غور و فکر کر کے گزارو، لعلکم تتقون۔ کہ میرے آقا بار بار کی کہہ رہے ہیں اتق اللہ، بچ جا بچ جا۔ اسی طرح حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی کنیت ابو الولید ہے، فرمایا کی ہے میرے آقا نے نا انہاں نوں کیا کہ فلاں مقام تو فلاں جگہ تو صدقے دا مال اکٹھا کرنا ہے، صدقے دا مال۔ ایتھے بھی بہت زیادہ پریشانی دا سبب معاملہ ہے، لوگاں دی امانتاں کٹھیاں کر لینیاں، اگر اس جگہ تے صرف نہیں ہوئیاں، اس جگہ تے خرچ نہیں ہوئیاں تے ذمہ دار کون بنے گا؟ میرے آقا فرما رہے نے صدقات کٹھے کرنے واسطے جا رہے ہیں، یہ فرمایا میرے پیغمبر نے یا ابا الولید اتق اللہ، میں نال نہیں ہو جا رہا، کوئی ہور تیرے نال نہیں ہو جا رہا تیری نگرانی کرنے واسطے، لیکن ایک چیز اتق اللہ، رب دا ڈر، اس مالک دا تقوی اختیار کریے، کتے اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے تے اونٹ تیرے کندیاں تے بل بلاندا ہوئے، گائے تیرے کندیاں تے ڈکار مار دی آوازاں کٹ دی ہوئے،
बकरी तेरे कंधियां ते मिमी आंदी होए। की मतलब, अगर नजायज ऊंट गाय बकरी कोई चीज नजायज ले ली जो हक नहीं बनता सी, ते कल कियामत दा दिन होएगा ये चीज अपने कंधियां ते सवार करके ले। और आज मामला कितों तक, मेरे आका अलैहि सलाम ने इंज नहीं इन्ना जोर देता, आखिर इंदी वजूहात ने, अल्लाह ने इंज नहीं किया लअल्लकुम, ठीक है, लअल्लकुम तत्तकून, ताकि मुत्तकी बन जाओ, परहेजगार बन जाओ। और मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते गिरामी कुर्बान जावा, इन्ने बड़े मुत्तकी ने कि कायनात अंदर मां ने दूसरा जणिया है भी ऐसी बात। इतने बड़े मुत्तकी, इतने बड़े परहेजगार ने कि मां ने इन जैसा कोई दूसरा जन्म नहीं दिता, इनके बावजूद मेरे पैगंबर रब को दुआ कर रहे ने। दुआ कितनी कीमती है, एक दो दुआवां दा सिर्फ तज़किरा करांगा, बात बड़ी तफसीली है। मेरे आका दुआ करते ने, अल्लाहुम्मा इन्नी अस्सअलुकल हुदा वत्तुका वला फाफा वल गिना। अजीम लोगों दियां दुआवां भी अजीम हुंदियां ने, अजीम लोगों दियां दुआवां भी अजीम ने। मेरे पैगंबर दी दुआ कितनी कीमती, चार चीजां मंगियां, किन्नियां? चार चीजां, और बड़ियां पाए दिया मंगियां। फरमाया अल्लाहुम्मा इन्नी अस्सअलुकल हुदा, ये खुद हादिए कायनात ने मगर हदायत दा रब को सवाल कर रहे हैं। अल्लाह हदायत दी दौलत नाल माला माल कर दे, वत्तुका, अल्लाह तकवे दी दौलत नाल माला माल कर दे, वल अफाफा, अल्लाह पाक दामनी दी दौलत नाल माला माल कर दे। और फरमाया वल गिना, ए अल्लाह मैनू ऐसा ना बनाई कि तेरा दर छड़ के किसे दे सामने हाथ फैलाऊं। अल्लाह गनी कर दे, तवंगर कर दे, मालदार कर दे। मेरे आका अलैहि सलाम ने, और ऐसी पाक दामनी एक एक बात पे गुफ्तगू हो सकती है। मेरे आका अलैहि सलाम ने 40 साल दा अरसा मक्का मुकरमा दे अंदर गुजारिया, पैदाइश तो लग के पूरी जवानी दा दौर गुजरिया, और 40 साल तो बाद काम पिछे नु जाना शुरू हुंदा है। मगर मेरे आका फरमाते ने, फक़द लबिस्तु फीकुम उमरम मिन क़ब्लिही अफला ताकिलून। और मक्के वालियो, मैं एक नहीं 40 साल तुहाडे च रहा, 40 साल, ते मेरे बारे जे कोई गल है ते दसो। निगाह नहीं सी उता चुकी, आया जा जवानिया, और नौजवाना अज रोजा रख के बाद नहीं आ रहा, रोजा रख के निगाह नहीं सी उता चुकी, आया जा जवानिया, ते शर्म ते हया वाली चल गया चाले ओए। मेरा पीरे मुहम्मद जेड़ा आमिना दलाले, जे तेरा भी तू ऐसा है ते सानू भी वखा ले ओए। मेरा पीरे मुहम्मद जेड़ा आमिना दलाले। ते मेरे आका अलैहि सलाम दी को होर दुआ मैं कर देवां मुक्तसर बयान। मेरे आका अलैहि सलाम रब को दुआ कर देवे, अल्लाहुम्मा, अगर अल्लाह तौफीक दे ना दुआ याद करे जे और दुआ नु पढ़े जे, अल्लाहुम्मा इन्नी अस्सअलुका ईशतन तकियतन वमीततन सबियतन वमरदन गैर मुखदिन। मेरे आका अलैहि सलाम ने कितनी प्यारी दुआ की थी रब कोलो, और किथे सरदार अंबिया ने, इन्ने बड़े मुत्तकी परहेजगार होने के बावजूद मेरे अल्लाह दे नबी रब कोलो दुआ कर रहे ने, अल्लाहुम्मा इन्नी अस्सअलुका ईशतन तकियतन, ए अल्लाह मैनू जिंदगी दे ते तकवे वाली, जिंदगी दे ते
تقوی والی عطا کر دے. فرمایا وَمِیتَةً سَوِیَّةً، اللہ مینوں موت آئے تے ٹھیک آئے، موت آئے تے ٹھیک آئے. وَمَرَضًا غَيْرَ مُخْزٍ، اللہ جدو تیرے کول واپس جاواں تے اللہ مینوں رسوا نہ کری. اللہ ایسا نہ ہوئے میں واپس جاواں تے رسوائی والا بن کے جاواں. میرے پیغمبر کنی قیمتی دعا کر رہے نے، اور کتنے عظیم ہون دے باوجود دعا دے الفاظ دیکھو کتنے پیارے نے. اللہم انی اسالک عیشۃ تقیۃ ومیتۃ سویۃ ومرضا غیر مخزٍ. اور اسی طرح اگر دیکھا جائے اللہ پاک دا اعلان قرآن اندر فرمایا انما یتقبل اللہ من المتقین، صرف اللہ قبول کردہ تے پرہیزگاراں دا قبول. ہن اگر اس بات دی مفسرین دی وضاحتاں بیان کرا نا، جڑا پرہیزگار نہیں ہوندا قبول، جڑا پرہیزگار نہیں ہوندا قبول، جڑا متقی نہیں ہوندا قبول. حبیل قبیل دے پتراں دا واقعہ سامنے، ایک دی قبول ہوگی دوجے دی نہیں کیتی دوواں نے. ایک دی قبول دوجے دی کیوں نہیں؟ میری قبول نہیں ہوئی. بھرا کہندے جی میرا کیڑا مسئلہ ہے؟ انما یتقبل اللہ من المتقین، اور تم ہی پرہیزگار بن جا رب تیریاں بھی قبول کرے گا. اب مشرک دے عمل قبول ہوندے نے، کافراں دے ہوندے نے، اور بدعتیاں دے ہوندے نے، خرافات کرنے والے دے ہوندے نے. اور جیڑا نبی دی مخالفت سنت دی مخالفت کرے ان دا عمل کس طرح قبول ہوئے گا؟ ایسا بندہ متقی ہو سکتا؟ جیڑا متقی نہیں پھر قبول بھی نہیں. حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ دی بات یاد آئی. حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اگر میری ایک نماز، یادہ نہیں، ایک نماز اللہ قبول کر لوے، مینوں پتہ چل جائے میری نماز اللہ نے قبول کر لیے، ایک پاسے میری نماز ہوئے، دوسرے پاسے دنیا اور دنیا دی ہر چیز ہوئے، دنیا اور دنیا دی ہر چیز نالو زیادہ عزیز ہوئے گی تے مینوں وہ نماز ہوئے گی. اس واسطے کہ عرش والے رب نے کہا انما یتقبل اللہ من المتقین، میں پرہیزگاراں دا قبول کرنا، پرہیزگاراں دا. اور اسی طرح اللہ دے قرآن نے بڑیاں باتاں کیتیاں نے، ہر چیز دے بنان دا کوئی مقصد موجود ہے. تے اللہ نے نا تیناں گروہاں دا تذکرہ کر کے نا تیناں دا سورہ بقرہ شروع اندر متقیاں دا تذکرہ کیتا، ٹھوس کافراں دا کیتا، 13 ایتاں منافقاں دا کیتا. ساری دنیا نو تین گروہ تقسیم کر کے عرش والے رب نے ایک اعلان کیتا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. تین گروہاں دا تذکرہ کر کے فرمایا لوگو اس رب دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا، اور جیڑا خود پیدا ہویا عبادت دا حقدار ہو سکدا. جنیاں نو پوجیا جا رہا ہے اج کل، زندہ مردیاں نو پیدا ہوئے نے کہ نہیں؟ قرآن نے تو ہی سکھائی ہے. اگر غور کرے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا لوگو عبادت کرو اس رب دی جن نے پیدا کیتا تانوں تے تواڈے تو پہلے آنو. کرنی کیوں ہے؟ لعلکم تتقون، تاکہ متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ. اور یہی سورہ بقرہ دے شروع اندر اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. ایک قرآن جیڑا ہے اندے جو شک نہیں،
یہ ہدایت دا سبب بن کے آیا پرہیزگاراں واسطے صحیح فائدہ ہوئے گا صحیح فائدہ ہوئے گا پرہیزگاراں نو ہوئے گا مفسرین نے اتھے لکھے ہے اگر پورے قرآن دی اس آیت دے اے الفاظ ہوندے پرہیزگار دی عزت احترام نو بیان کرن واسطے کسے ہور دلیل دی لوڑ ہی نہیں سی پرہیزگار دی عزت واسطے الفاظ ہی کافی وَدَلِّ الْمُتَّقِينَ اسی طرح میرے پیغمبر نے فرمایا کہ چلو بات اختصار دی کر دے ہوا میرے آقا دی حدیث سنو ٹائم مک لیا فرمایا میرے پیغمبر نے لا تو صاحب الا مومنا ولا یاکل طعامک الا تقی فرمایا دوستی نہ کرو سوائے مومن تو سوائے جیدہ نہ جانے کنہ کنہ نہ یاریاں لائیاں نے ساڑیاں یاریاں دا پتہ ہی نہیں جو لچا لفنگا ہر طرح دا کوئی امتیاز نہیں کوئی سوچ نہیں کوئی فکر نہیں میرے آقا فرمانے صحبت اختیار کرو بیٹھک اختیار کرو بیٹھو کندے کول فرمایا اللہ تو صاحب اللہ مومنہ کیوں خربوزے نو ویک کے پھر رنگ کیے چڑھ دا کہ نہیں انہیں اپنیاں بھی گوانیاں نے توڑیاں بھی گوائے گا تے جے متقی پرہیزگار کو بیٹھو گے نہ اپنی گوائے گا نہ تانوں گوان دے گا فرمایا صحبت اختیار نہ کرو ساتھی نہ بناؤ مگر مومن نو ولا یاکل طعامک الا تقی تہاڈا کھانا نہ کھائے مگر متقی مگر تہاڈا کھانا نہ کھائے مگر متقی حالانکہ دوجے نے بھی کھایا جا سکتا ہے لیکن یاد رکھنا میرے پیغمبر نے جڑی یہ شرط لا دیتی ہے پرہیزگار کھائے پرہیزگار کیوں تہاڈا تعلق پرہیزگار دے نال ہوئے گا تہاڈے اندر خوبیاں اور صفتاں آن گیاں جدوں اے امتیاز ختم کرو گے ایستا ایستا بریاں کو بیٹھو گے بریاں نو یار بناؤ گے دوستیاں لگاؤ گے تے خود بھی برے بن جاؤ گے لہٰذا ایسیاں دے نال یاری لگاؤ دوستی ایسی اور کھانا کھلاؤ متقی پرہیزگار نو یہ ہدایات نے میرے پاک پیغمبر جناب محمد تقوی پرہیزگاری اور حقیقت ہے جی میں روزہ سکھاندا نا روزہ تے بہت اہم سبب ہے یہ روزہ یہ چیز سکھاندا اس واسطے اللہ نے قرآن کیا لعلکم تتقون تاکہ متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اور روزہ سی جو ہر برائیوں اپنا آپ بچاوے اور روزہ سی جو ہر برائیوں یہ نہیں ساریاں دبی آوے ساریاں ہی شہری کھالی بس نہ نمازاں نہ کوئی ہور احترام نہ اکھاں دا نہ کناں دا نہ زبان دا نہ ہتھاں دا نہ پیراں دا کوئی روک ٹوک نہیں جڑا بندہ بے نماز ہوندا روزہ قبول ہوئے گا کیوں بھائی ایسے روزے دی رب نو لوڑ ہے فرمایا کنے ایسے ہون گے پیاسے سوائے پیاس بھوک تو کوئی چیز حاصل ہونی حدیث ہے میرے پیغمبر دی اور جڑا کلا جھوٹ بول لے اندے تے عمل نہ چھڈے فرمایا ایسے بھوکے رہن دی کوئی لوڑ نہیں یا جھوٹ چھڑ دے جھوٹ تے عمل چھڑ دے ورنہ تیرے روزے دا کوئی فائدہ نہیں اور روزہ سی جو ہر برائیوں اپنا آپ بچاوے تے ظاہر باطن کسے قسم دی غلطی نہ کیتی جاوے تے کل عذاب بندے دے جتنے سر پیراں تک ہون تے سارے حکم الہی اگے بن کے ہاتھ کھلون اور سارے حکم الہی اگے بن کے ہاتھ کھلون اور یاد رکھو جدو انج ہوئے گا اللہ جو تیرا حکم ہے او کران گے جتھوں روکیا اتھوں رکاں گے تے پھر انشاءاللہ روزے دا اجر اور ثواب ملے گا
ہر عبادت دا پھر اجر و ثواب ملے گا۔ اے تقوی اگر دلاں چ پیدا ہو گیا نا، ہر جگہ تے ہر مقام تے بندہ جتھے موجود ہے، اے تصور، اے خیال، اے فکر کہ وہ دیکھ رہے ہیں، وہ جان رہے ہیں، وہ سن رہے ہیں، اور وہ پکڑ سکتا ہے جتھے کوئی طاقت نہیں پکڑ سکتی۔ جدو اے تصور آ گیا کہ سمجھو تقوی پیدا ہو گیا، جن کا اختیار کرن دا اللہ نے ایک نہیں کنی واری حکم دے دیتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا